محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا۔ انہوں بند کر دیو پھر جی واپس، بغیر اجازت تو کم نہیں کوئی کرنا۔ ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء،
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دلائق، ریاضت دلائق، وحدت دلائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں، شاہ رسولاں، نیر تاباں، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے
صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سر مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اید نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، رمضان المبارک دا الوداعی خطبہ جمعہ، اور میں دعا کرنا اللہ تعالیٰ جتنے احباب تشریف فرمانے سارے انہوں اپنی جہنم تو آزاد فرما دے۔ حضرات، جنت واسطے سب تو پہلی بات ہے وے کہ بندے دے دل دے اندر شوق ہونا چاہیے، اور جدو شوق موجود ہوئے اللہ دی جنت دا تے پھر رب دے کولو جنت دا سوال کرنا چاہیے، بار بار اپنے رب دے کولو دعا کرنی چاہیے، التجا کرنی چاہیے۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ اللہ دے کولو 3 واری سوال کردا، یا اللہ مینوں جنت دے دے، مینوں جنت دے دے، مینوں جنت دے دے، یا بغیر حساب دے جنت دا داخلے دا سوال کردا، یا پھر یہ سوال کردا یا اللہ مینوں جنت دے اندر انبیاء دا ساتھ دے، صالحین دا ساتھ دے، صدیقین دا شہداء دا ساتھ نصیب فرما، تو نبی علیہ السلام فرماندے نے اللہ دی جنت بول پیندی ہے، یا اللہ جیڑا بندہ اینی محبت نال مینوں منگدا پیا، اللہ انہوں تو مینوں عطا ہی فرما دے۔ تو رل کے دعا کریے، اللہ سانو اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ یا اللہ اسی بڑے گناہگار، خطا کار، سیاکار، انتہائی کمزور ایمان والے، انتہائی کمزور جسمہ والے، اللہ بغیر حساب دے جنت عطا فرما۔ اللہ اگر تو اپنی مہربانی فرما کے سانو انبیاء دا، صدیقین دا، صالحین، شہداء دا ساتھ نصیب فرما دے جنت دے اندر، تے تیری رحمت دے اندر کمی کوئی نہیں، اللہ اپنی مہربانی دے نال ساڈی اس نیک آرزو نو پوریاں فرما۔ حضرات توجہ فرمائیے، پوری ہوش و حواس دے نال تشریف رکھیے۔ قرآن پاک دی جڑی آیا کریمہ میں پڑھی ہے، اے دے حوالے دے نال کچھ گزارشات کر دیا ہوئے ہیں۔ میں کوشش کراں گا کچھ ایسے اعمال جو رمضان المبارک تو بعد بھی جاری اور ساری رہن، جدے ذریعے اللہ دی جنت دے اسی مستحق بندے جائیے۔ کئی لوگ ایسے ہوندے نے جڑے لوگ اپنی پوری زندگی دے اندر بڑے اچھے کردار اور اعمال نو سر انجام دیندیاں ہویا زندگی گزار دینے، لیکن زندگی دے آخری لمحات دے اندر انہاں کو ایسیاں غلطیاں، ایسے بول انہاں دی زبان دے اندروں نکل جاندے نے، ایسے فیصلے ہو جاندے نے، ایسیاں غلطیاں، ایسے گناہ ہو جاندے نے کہ جنت دے اندر، جنت دے دروازے پہنچے پہنچے جہنم دی طرف چلے جاندے نے۔ اللہ خاتمہ بالایمان فرمائے۔ اور رمضان المبارک اس بندے واسطے خوش نصیبی دا باعث ہے، نبی علیہ السلام نے اس بندے واسطے آمین کہہ کے بددعا دے اندر لبیک آکھیے جبریل دی کہ جنہیں رمضان نو پایا اور اللہ دی مغفرت حاصل نہیں کر لی، اللہ دی جنت حاصل نہیں کر لی، اللہ انہوں اپنی رحمت تو دور فرما دے۔ نبی علیہ السلام نے آمین آکھیے۔ ایدہ دوسرا معنی اے بے کہ رمضان آیا بندے دے گناہ معاف کروان واسطے آیا تے رب دی جنت عطا کروان واسطے آیا۔ اللہ تعالیٰ سب نو عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دی آیت دے حوالے دے نال گفتگو شروع کرنا چاہنا، توجہ فرمایا جے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو،
دنیا دے اندر ایک گل یاد رکھے آجے، جڑے بندے دے دل دے اندر تقوی ہے اس بندے دے دل دے اندر دو چیزاں موجود ہوندیاں نے۔ ایک اس بندے دے دل دے اندر شوق موجود ہوندا ہے اپنے رب دی ملاقات دا، او دے دل دے اندر شوق موجود ہوندا ہے اللہ دی جنت دا، او دے دل دے اندر شوق موجود ہوندا نبی علیہ السلام دے دیدار دا، او دے دل دے اندر شوق موجود ہوندا بیت اللہ دی حاضری دا اور بار بار حاضری دا، اور اس بندے دے دل دے اندر شوق موجود ہوندا ہے نبی علیہ السلام دے ہتھوں جام کوثر پیندا، اس بندے دے دل دے اندر شوق ہوندا ہے مینوں قیامت والے دن پیغمبر دے صحابہ دا ساتھ مل جائے، اور اس بندے دے دل دے اندر خوف ہی ہوندا ہے کہ کدھر میرا رب میرے تے ناراض نہ ہو جائے، ایسے عمل کردا ہے جہدے نال جنت دا شوق پیدا ہوندا ہے، اور ایسیاں چیزاں دے کولوں بچدا ہے جڑی چیز دی وجہ تو اللہ دی ناراضگی ملدی ہے، جہنم دا داخلہ ملدا ہے۔ حضرات اپنے دل دے اندر جنت دا شوق پیدا کیجئے، جنت والا شوق پیدا کر کے ایسے کردار ایسے اعمال اختیار کیجئے، اور اپنے رب دے نال ملاقات دا شوق پیدا کیجئے، اور جڑا بندہ یہ چاہندا ہے میں اپنے رب نال ملاقات کرنی ہے، حضرات قرآن دے الفاظ تے غور کرنا، اللہ پاک فرماندے نے آ جڑا بندہ تواڈے اندروں یہ چاہندا ہے اپنے رب نال ملاقات کرنا، جنوں پتہ وے کہ میرے رب دے نال ملاقات ہونی ہے، اللہ ذوالجلال والاکرام دا قرآن کی آندا ہے قل انما انا بشر مثلکم یوحى الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ توجہ میرے ول فرمانا، جڑا بندہ یہ چاہندا ہے اپنے رب دے نال ملاقات کرن دا شوق جڑا رکھدا ہے، فرمایا فلیعمل عملا صالحا، اس بندے نو چاہیدا ہے نیک اعمال کرے، اچھے اعمال کرے، اچھے اعمال اچھے کردار اچھے اخلاق نو اپنا لوے۔ حضرات جڑا بندہ نیک اعمال کرے گا، اچھے اعمال کرے گا، اچھے کردار نو اپنائے گا، اپنے رب دی ملاقات دا شوق اپنے دل دے اندر پیدا کر لوے گا، فرمایا اس بندے دے نیک اعمال دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام دی ملاقات بھی ملے گی، اللہ دا دیدار بھی ملے گا تے اللہ دی جنت دا داخلہ بھی ملے گا۔ فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ فرمایا جڑا بندہ بندیاں دے اندروں یا عورتاں دے اندروں جڑا مرد تے جڑی عورت نیک اعمال کرن گے او اللہ تبارک و تعالی دے کولوں جنت حاصل کر لین گے، او بندہ مومن تے اللہ دی جنت دا وارث ہے۔ اللہ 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 غور فرمائیے، توجہ فرمائیے، اللہ دی جنت دے وارث بننا چاہندے ہو، حضرات خطبہ جمعہ واسطے تسی تشریف لے آئے ہو، رمضان المبارک دے روزے رکھے، راتاں دا قیام کیتا، اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں، اور کچھ بزرگ دوست اتقاف دا اہتمام ہی کر دینے، تاک راتاں دے اندر جاگ کے لیلۃ القدر دی تلاش بھی کر دینے، صدقات و خیرات بھی کر دینے، دیگر معاملات افطاریاں جھڑی ہے اے نویں فریضے نویں انجام دین دینے، اور سوچ کیے اللہ راضی ہو جے تے جنت عطا کر دے۔ حضرات چھوٹے چھوٹے چند اعمال نوٹ فرمائیے، آج دن اللہ تعالیٰ دی جنت دے دروازے کھل جاندے نے، رمضان المبارک دے اندر تے اللہ عام جنت دے دروازے کھول دینے، لیکن کیسے وہ خوش نصیب بندے نے جنہ واسطے جنہ دے عمل تے کردار دی وجہ تو اللہ جنت دے دروازے کھول دیندے نے۔ پہلی روایت سماعت فرمائیے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی اس روایت نو بیان کر دینے، اور دو کتاباں دے اندر یہ روایت موجود ہے، مسلم دے اندر اور کچھ ذات ترمذی شریف دے اندر موجود ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی فرماندے نے آ جڑا بندہ وضو کردا ہے اور اچھے طریقے دے نال وضو کردا ہے، نبی علیہ السلام دی سنت دے مطابق وضو کردا ہے اور بڑے آسان طریقے دے نال وضو کردا ہے، جلدی نہیں کردا، کالی نہیں کردا، وضو دے تمام دے بارے اندر سستی دا مظاہرہ بھی نہیں کردا تے کالیاں بھی نہیں کردا، بلکہ پوری سنت دے مطابق خیال کردا ہے۔ اگر 3 واری ہاتھ دھوتے تے 3 واری کولی کردا ہے، 3 واری کولی کردا تے ناک 3 واری نک دے اندر پانی چڑھاندا 3 واری ہوئی منہ دھوندا وے، یعنی جس طرح ابتدا کی تھی وضو دی، اس
اسی طرح پورا دا پورا جسم دے اعضاء جڑے نے اسے ترتیب نو برقرار رکھ دیا ہویا بعد دے اندر اپنے رب دے سامنے ایک کلمات کہندا ہے انگلی اٹھانے دی ضرورت بھی کوئی نہیں تھی آسمان والنو ویکنے دی ضرورت بھی کوئی نہیں کئی ساتھی میں ویکے نے وضو کر دینے اسرا کر کے شہادت علی انگلی اٹھا لیں دے آسمان والوں منہ کر کے ایک کلمات پڑھ دینے نہ انگلی اٹھان دا حدیث دے اندر ذکر ہے نہ آسمان والوں منہ اٹھان دا ذکر ہے اس واسے وضو مکمل ہو گیا اشہد اللہ الہ جنہ نو آمدہ پڑھ لو میں چاہنا کتے نیندہ غلبہ نہ ہو جائے میں بھی رات جاگ دا رہا 2-3 پروگرام گلا ویسے ساتھ نہیں دے رہا لیکن میں چاہنا چلو تسی نال نال بول دے رہو گے تے پھر حاضری پوری پہ آجے گے اس واسے تسی ساتھی نے سونا نہیں نیندہ مدارہ نہیں کرنا توجہ فرمایا جے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا نبی علیہ السلام دی سنت مطابق وضو کیتا تے وضو کرن تو بعد کیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ اور ترمذی روایت ترمذی دی حدیث دے مطابق الفاظ کینے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین آجڑا بندہ اتنے الفاظ کہندہ صحیح طرح وضو کرن تو بعد نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ دی جنت دے 8 دروازے او دے واسے کھل جاندے نے اللہ تعالیٰ اپنی جنت دے 8 دروازے کھول دیں دے میں ویکنا ہے کیڑا بندہ جدے دل دے اندر جنت دا شوق ہے او دی سبحان اللہ دسے گی او اللہ دی جنت دا طلبگار ہے اللہ دی جنت حاصل کرنے واسے بیٹھا ہے جڑا بندہ سلو سلو بولے گا میں سمجھا گا اے سی واسے آیا ہے اے سی دی ٹھنڈ لگے گی جمعہ پڑھ لواں گا جڑا جنت دا شوق رکھ دے او دے دل دا شوق تے زبان دی حرکت گواہی دے گی اللہ دے فرشتے نوٹ کرن گے اللہ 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 نبی علیہ السلام نے فرمایا جڑے بندے نے اچھے طریقے نال وضو کیتا ہے کلمہ پڑھیا اور یہ الفاظ دہرائے نبی علیہ السلام فرماندے نے اس بندے واسطے اللہ دی جنت دے 8 دروازے کھل جاندے نے اللہ دی قسم اللہ دی جنت دے 8 دروازے بار بار کھلنے چاہیے دینے میرے تیرے واسطے صرف رمضان دے اندر جنت دے دروازے نہ کھلن بلکہ بار بار کھلنے چاہیے دینے ہر بار کھلنے چاہیے دینے ہر روز کھلنے چاہیے دینے اللہ دی جنت دا دروازہ کدی بند نہیں ہونا چاہیے دا اس واسطے کیسی کی پتہ رمضان دے اندر اس دنیا تو جائیے یا غیر رمضان دے اندر جائیے اور ایک رل کے دعا کریے اللہ سونیا موت تو ہر ایک نو دینی دینی ہے پر موت دا ویلا او دو لے آئیں جدو نیکیاں دا سی ٹیر اپنے کل جمع کر چکے ہوئیے رمضان المبارک تازہ گزاریا ہوئے نیکیاں دے انبار ساڑھے کول ہون بخشش دا نامہ عمال ساڑھے ہاتھ دے اندر ہوئے اللہ تو راضی ہوئے اس حال دے اندر موت دا پیغام آوے اللہ تیری رحمت دے اندر کمی کوئی نہیں اللہ جنہیں آئے نے ایسا ہی اینا دے نال سلوک پیدا فرما دے اللہ دی جنت دے دروازے کھلن گے اچھے طریقے نال وضو کرن تو بعد حضرات آئیے اللہ دی جنت دے اندر داخلہ یقینی داخلہ میرے پیغمبر علیہ السلام نے دیکھیا اللہ دے پیغمبر علیہ السلام دی انتہائی مشہور حدیث ہے لیکن حضرات آخری جمعہ دے اندر میں یاد کروانا چاہنا وا ایسے عمل بھی کرنے چاہیے دینے صرف سننے ہی نہیں چاہیے دے صرف سننا تے سنانا ہی نہیں چاہیے دا بلکہ اپنی زندگی دا انہوں حصہ بھی بنانا چاہیے دا وے یاد دہانی واسے سماعت فرمائیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ روایت صحیح البخاری دے اندر ہے حضرت نبی کریم علیہ السلام اللہ دی جنت دے اندر کسے بندے دے قدمہ دی آواز سن کے آئے نے پوچھیا جبریل کون ہے عرض کیتی سونیا محبوبہ تو اڈا کالے رنگ دا بلال جے چل دا زمین دی اتے وے قدمہ دی آواز جنت دے اندر آ رہی ہے اللہ تعالیٰ نو رنگ کاٹ دا کوئی پرواہ کوئی نہیں کوئی حبشے دے اندروں آئے تاں جے کوئی مکے مدینے دے رہن والا تا ہے کوئی ڈسکے شہر دا باسی ہے کوئی دا گرد پنڈا چون والا ہے اللہ نو اس بات دی کوئی پرواہ نہیں اللہ تعالیٰ تے دل نو دیکھ دا کیڑے بندے دے اندر تقوی زیادہ موجود ہے کیڑے بندے دے دل دے اندر شوق زیادہ موجود ہے کیڑے بندے دے دل دے اندر جنت دی خواہش زیادہ موجود ہے اور اللہ دے نیک بندے آج جنت دی خواہش لے کے جا
جایا جے اج جنت دی آرزو لے کے جایا جے اپنے رب دے کولو جنت دا سوال لے کے جایا جے حضرت بلال رضی اللہ تعالیٰ دے نال ملاقاتاں ہوئیاں اللہ دے پیغمبر فرماندے بلال کیڑا عمل کرنا وے کیڑی تیرے اندر خوبی ہے کیڑی بات دا تینو یقین ہے کہ تو زمین تے چلنا ہے تے تیرے قدمہ دی آواز جنت دے اندر آ رہی ہے تیرے قدمہ دی آہڑ جنتی ہورا پہیاں محسوس کر دیا نے تیرے قدمہ دی آہڑ جنتی شہزادے محسوس کر دے نے جنت دے اندر ہورو غلمان تیرے قدمہ دی آہڑ محسوس کر دے بلال کیڑا عمل کرنا وے حضرت بلال آندے نے دیگر عمال دا تے منو پتا کوئی نہیں لیکن ایک عمل جڑا منو دی اندر انفرادیت محسوس ہوندی ہے میں جدوں بھی وضو کرنا وا اللہ دی توفیق دے نال کم از کم میں 2 رکعت تحیۃ الوضو ضرور پڑھنا وا وضو بھی اچھے طریقے دے نال کرنا ہے او دے تو بعد اللہ دی وعدہ نیت دی گواہی دینی ہے او دے تو بعد اللہم اجعلنی من التوابین والے الفاظ بھی پڑھنے نے اور اس تو بعد اللہ دی جنت دے دروازے کھل گئے نے اور جنت دے اندر داخلہ زمین تے چل دیاں قدم ہوتے قدمہ دی آواز جنت دے اندر 2 رکعتاں دا اہتمام بھی کر لیا کر 2 رکعتاں تے پڑھنا تیرا کم ہے اللہ دے جنتی بندیاں دے اندر تیرا نام شمار کر دینا رب دا کم ہے جنت کسے ملے گی جنت کسے ملے گی جڑا بندہ اچھا وضو کرے وضو کرن تو بعد 2 رکعت پڑھے گا اللہ دی جنت دا وارث ہوئے گا اللہ دی جنت دا مالک ہوئے گا حضرات آئیے اگے بندہ اللہ دی جنت دے اندر داخل ہو گیا انہاں اللہ پاک دے کولو جنت دے اندر محل بھی تے لیانے نے نال جنت دے اندر خالی جگہ ہی تے نہیں نہ لینی جنت دے اندر محل بھی بنائیے محل بھی بنائیے اللہ دی جنت کسے ملے گی توجہ فرمائیے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد علیہ السلام نے ارشاد فرمایا حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی علیہ السلام نے فرمایا آج جڑا بندہ ایک دن دے اندر 12 رکعتاں ادا کردا ہے فرض نمازاں تو علاوہ جڑا بندہ 12 رکعتاں ادا کردا ہے ڈسکے دے باسیو اردا گرد ہون والے ہو قرآن دے پروانے ہو اللہ دی جنت دے راہی بن جاؤ اللہ دی جنت دے راہی بن جاؤ چھوڑو دنیا دے معاملات نو پتہ نہیں کس ویلے اللہ پاک دی طرف پیغام آ جانا ہے کیڑا ویلا ہونا ہے جدو میرا تیرا اعلان ہو جانا ہے پتہ نہیں کدوں اللہ دی طرف پیغام آ جائے میں چاہنا اللہ دی طرف پیغام آوے میرے تیرے بارے اندر اللہ دے فرشتے اعلان کر دے اومن یا عبادی اے اللہ دے بندے تیرا رب تیرے تے اینا راضی ہے تیرے واسطے جنت دے دروازے بھی کھولے نے تے جنت دے محل بھی تیار کر دیتے نے حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے مسلم شریف دی روایت ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ فرض نماز تو علاوہ 12 رکعتاں ادا کردا ہے اللہ دی جنت دے دروازے بھی کھل گئے نے اللہ دی جنت دے اندر تیرے قدم بھی چلے گئے نے حضرات میں اللہ دی جنت دے اندر تیرے محل دا انتظام کرن لگا نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ فرض نمازاں تو علاوہ 12 رکعتاں دا اہتمام کردا ہے 12 رکعتاں دا اہتمام کردا ہے ایک دن دے اندر نبی علیہ السلام نے فرمایا اللہ دی جنت دے اندر اس بندے واسطے محل تیار ہو جاندا ہے حضرات غور فرمائیے اللہ دی جنت دے اندر محل پیا بندا ہے کنا رکعتاں دے نال صرف 12 رکعتاں دے نال اللہ دی جنت دا داخلہ ملے گا تے جنت دے اندر محل ملے گا نبی علیہ السلام نے فرمایا نماز ظہر تو پہلے جڑا بندہ 4 رکعتاں ادا کردا ہے فرض زور دے 4 فرضاں تو پہلے 4 سنتا پاویں 2 کر کے پڑھ لو تے پاویں 4 اکٹھیاں پڑھ لو جڑا بندہ نماز ظہر تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے نماز ظہر تو بعد 2 رکعتاں پڑھدا ہے نماز مغرب دے فرضاں تو بعد 2 رکعتاں پڑھدا ہے نماز عشاء دے فرضاں تو بعد 2 رکعتاں پڑھدا ہے اور اسی طرح نماز فجر دے فرضاں تو پہلے 2 رکعتاں پڑھدا ہے آمنہ دلال علیہ السلام فرماندے نے اللہ دی جنت دے اندر اس بندے واسطے ایک محل تیار ہو جاندا وے
دنیا دے اندر بندے نو کوٹھیاں دی بڑی لوڑ ہے، بنگلیاں دی بڑی لوڑ ہے، تے اللہ دی جنت دے اندر بھی محل ہونے چاہیے نے، اللہ دی جنت دے اندر بھی کوٹھیاں تے بنگلے ہونے چاہیے نے۔ اس واسطے حضرات اچھے طریقے دے نال وضو کرنا ہے، اللہ دی جنت دے دروازے کھل جان گے۔ جنت کسے ملے گی؟ اچھے طریقے نال وضو کرے گا جنت دے دروازے کھل جان گے۔ تحیۃ الوضو دیاں 2 رکعتاں ادا کرے گا، اللہ پاک دی جنت دے اندر تیرے قدم پہنچ جان گے، اللہ تعالیٰ تینوں جنت دے اندر پہنچا دیں گے، زمین تے تیرے قدم جنت دے اندر ہون گے۔ حضرات غور فرمائیے، جڑا بندہ یہ 12 رکعتاں دا اہتمام کرے گا، اللہ پاک دی جنت دے اندر دے واسطے ایک محل بن جائے گا۔ اور حضرات غور فرمائیے، ایسے بھی عمل پیش کرنا چاہنا کہ جڑا بندہ جنت دے اندر پہنچیا بھی پیچھا آ جاندا جے، ایسے اعمال بھی نہ کریا جے، ایسے اعمال دے قریب بھی نہ جایا جے کہ بندہ اللہ دی جنت دے اندر پہنچیا ہووے تے جنت دے اندر پہنچیا واپس آ جائے۔ تے ایک ہور میں شوق دی گل نہ دس دیواں، اللہ دی جنت دے دروازے بھی کھل گئے نے، اللہ دی جنت دے اندر قدم بھی چلے گئے نے، اللہ دی جنت دے اندر محل بھی بن گیا وے۔ تے اللہ دے پیغمبر علیہ السلام جنت دے اندر ہون تے اللہ تعالیٰ منو تینوں نبی علیہ السلام دا اور جنت دے اندر اگر گوان دے دن تے دے نالوں مبارک بات کوئی نہیں۔ اللہ عطا فرما دے، اللہ جڑے شوق دے نال آمین کہن والے اللہ عطا فرما دے۔ نبی علیہ السلام دے صحابی حضرت ربیعہ بن کعب سلمی رضی اللہ تعالی اسلمی رضی اللہ عنہ نبی علیہ السلام دی خدمت کریا کر دے سن۔ پیغمبر علیہ السلام دا رات دے وضو دا اہتمام کر دے، اگر اور کسی چیز دی ضرورت ہوندی سی نبی علیہ السلام واسطے او دا انتظام کریا کر دے سن۔ اللہ دی جنت دے اندر جانا چاہنا ہے، اللہ دی جنت دے اندر پہنچنا چاہنا ہے، محل چاہنا ہے، اینا اعمال نو یاد کر دیا جانا۔ نبی علیہ السلام نے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ دے کولو ایک دن سوال کیتا، اے ربیعہ تو میری اینی خدمت کرنا ہے، کوئی سوال کر لے، کوئی میرے کولو مطالبہ کر لے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے دیکھیا اینیاں ڈیوٹیاں، اینیاں ذمہ داریاں، کچھ لوگ ایسے نے جنہ دے عقیدے بڑے کمزور نے، عقیدہ کمزور دی وجہ تو کہندے نبی علیہ السلام نے فرمایا میرے کولو مانگ جو منگے گا دے دیاں گا۔ اصل دے اندر مانا اے وے آج جدو کوئی بندہ ساڑی خدمت کردا وے اسی بھی دے کولو دے بارے اندر کوشش کرنے آ اے دے واسطے کوئی آسانی پیدا کر سکیے، اے دے اتے کوئی شفقت کر سکیے، اے دے تے کوئی مہربانی کر سکیے، اینو کچھ دے دئیے دی ضرورت پوری کر دئیے۔ میرے پیغمبر علیہ السلام نے اس نقطے دے نال سوال کیتا ہے، اوے او ربی میریاں بڑیاں خدمتاں کرنا وے، میرے کولو کسے چیز دا سوال ہے مطالبہ تے کر لے۔ اللہ دے پیغمبر کوئی مطالبہ نہیں بلکہ میں چاہنا وا اللہ مینوں جنت دے اندر تہاڈا ساتھ عطا کر دے۔ کڈے اعلیٰ شوق نے، کڈے اعلیٰ شوق نے، ایسے شوق پیدا کر، ایسے شوق پیدا کر۔ کہندا میں جناب لینڈ کروزر لینی ہے، اے میرا تیرا شوق ہے۔ کہندا 0 میٹر ہونی چاہیے، میرا تیرا شوق ہے۔ موٹر سائیکل ہو لینی ہے جڑی جناب کسے کول نہ ہوے۔ ایسیاں چیزاں دا دنیا داری دے شوق میرے تیرے دل دے اندر بہ گئے اور انہاں شوقاں دے اندر اسی ایک دوسرے نال آگے نکلنے آ۔ ایسے شوق پیدا کر جڑے میرے پیغمبر دے صحابہ دے شوق نے۔ سونیا محبوبہ میں چاہنا وا اللہ دی جنت ہووے تے جنت دے اندر تہاڈا گوانڈ مل جائے، جنت دے اندر تہاڈا ساتھ مل جائے۔ میرے پیغمبر فرماندے نے او ربیعہ اس تو علاوہ کوئی مطالبہ کوئی سوال ہے تے کر لے۔ یعنی میرے پیغمبر علیہ السلام دا اور پوچھن دا انداز دے وے ربیعہ اے تے اگلا معاملہ رب دی جنت والا، اللہ پاک نے اے تے قیامت تو بعد فیصلے رکھے نے، اے تے موت تو بعد معاملے نے۔ اس تو علاوہ کوئی مطالبہ یعنی دنیا دے اندر کسے پیسے دی ضرورت ہے یا دنیا دے اندر کسے چیز دی ضرورت ہے، میرے کو سوال کر لے میں تیری خدمت کر دے ماں۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی آندے نے سونیا محبوبہ اے دے تو علاوہ اور کوئی خاص نہیں، سونیا اے دے تو علاوہ کوئی مطالبہ نہیں، سونیا اے دے تو علاوہ کوئی آرزو نہیں۔ تے میرے پیغمبر فرماندے نے وضو اچھے طریقے نال کر لے آجے اللہ دی جنت دے دروازے کھل گئے نے، 2 رکعتاں دا اہتمام کر لے
پڑھیا جے اللہ دی جنت دے اندر تیرے میرے قدم پہنچ جان گے 12 رکعتاں دا اہتمام کیتا وے اللہ پاک دی جنت دے اندر محل بن گیا ہے کہ آئی بہتر ہے او محل میرے پیغمبر دا گوانڈ ہوئے نبی علیہ السلام فرماندے اے میرے صحابی پھر انج کریا کرنا کسرت دنال اللہ دے سامنے سجدے کریا کر یعنی کسرت دنال نفل و نوافل دا اہتمام کریا کر میں اپنے رب کو سفارش کرانگا اللہ تینو جنت دے اندر میرا گوانڈ عطا کر دوے گا وابی پکے ہو جاندے نے نا 12 ہی پڑھنی ہے میں تاں اگلی حدیث بھی بیان کی تھی پھر بعد دے اندر بابے لڑدے رہندے نے تساں مولویاں تہاڈا قصور ہے تسی بندیاں نو پکیاں کر دیتا دو تو ود نہ پڑھیا جے او جے جنت دے اندر محل چاہیدا تے 12 ہی پڑھ لو تے جے نبی علیہ السلام دا گوانڈ چاہیدا پھر 12 نو دگنا تیگنا چگنا کر لو اللہ دی جنت بھی ملے گی جنت دے اندر داخلہ ملے گا محل ملے گا تے جنت دے اندر نبی علیہ السلام دا ساتھ ملے گا جڑا بندہ کسرت دے نال اللہ تبارک و تعالی دے سامنے سجدے کرن والا ہے نفل و نوافل پڑھن والا ہے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا کیسا پیارا منظر ہوئے گا کیسا پیارا منظر ہوئے گا جدو اللہ ذوالجلال والاکرام جنت دے اندر منو تینو داخلہ عطا فرما دیں گے جنت دے دروازے میرے تیرے واسطے کھلے ہون گے آوازاں اوندیاں ہون گی آ جاؤ جنت دا داخلہ اوے کیتی رب پیاریاں لئی جنت تیار کیتی رب پیاریاں لئی جنت تیار آجا جا کر لے تو اللہ نال پیار ایڈی ٹھنڈی سبحان اللہ پیار والی کوئی نہیں ہوندی اوے کیتی رب پیاریاں لئی جنت تیار آجا آجا کر لے تو اللہ نال پیار اچھے اچھے سونے سونے کوٹھیاں محال نے اچھے اچھے سونے سونے کوٹھیاں محال نے خدمت نو تیرے لئی غلام پل پالنے تے کھان نو تیرے لئی مٹھے سونے پالنے کتے امب کتے کیلا کتے سیب تے انار آجا آجا کر لے تو اللہ نال پیار اور شراب تیرے پین نو تے شہد تیرے کھان نو اور شراب تیرے پین نو تے شہد تیرے کھان نو ریشمی لباس تیرے گل وچ پان نو اور شراب تیرے پین نو تے شہد تیرے کھان نو ریشمی لباس تیرے گل وچ پان نو تے نرم گرم بیڈ تیرے آرام فرمان نو ہار سونے چاندی دینے تیرے لئی تیار آجا آجا کر لے تو اللہ نال پیار آجا آجا کر لے تو اللہ نال پیار اوے اڈن والے اونٹ کوڑے تیریاں سواریاں اوے اڈن والے اونٹ کوڑے تیریاں سواریاں لے کے تینوں مارن گے او جنتاں نو ڈاریاں اڈن والے اونٹ کوڑے تیریاں سواریاں لے کے تینوں مارن گے او جنتاں نو ڈاریاں تے پل جاسے دنیا دیاں کاراں جو پیاریاں اوے پل جاسے دنیا دیاں کاراں جو پیاریاں ویک ویک خوش ہو سے جنت دی بہار وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا بندہ اچھے طریقے نال وضو بھی کرنے والا ہے 2 رکعتاں دا اہتمام بھی کرنے والا ہے 12 رکعتاں پڑھدا ہے 12 رکعتاں تو علاوہ بھی نفل و نوافل دا اہتمام کرنے والا ہے لیکن اس بندے دے کچھ معاملات ایسے نے جڑے معاملات دنیا دار لوگاں دے نال دنیاوی معاملات دے اندر اچھے نہیں یعنی میرے پیغمبر علیہ السلام دے سامنے روایت صحیح البخاری دے اندر جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے پہ میں ذرا انعام مال دے نال احتیاط بھی دس دیواں احتیاط انتہائی
انتہائی ضروری ہے. جڑے بندے تو احتیاط کوئی نہیں, جڑے بندے دے کول تقوی والا دامن کوئی نہیں, اللہ دی قسم دے اعمال جڑے نے ضائع ہو جاندے نے, بھاویں پہلی عمر دے اندر ضائع ہو جان, بھاویں پچھلی عمر اندر ضائع ہو جان. اس واسطے احتیاط انتہائی ضروری ہے اور تقوی انتہائی ضروری ہے. نبی علیہ السلام دے سامنے ایک بی بی دا ذکر فرمایا گیا ہے اور میریاں ماواں بہناں بھی کثرت دے نال آئیاں نے. میں گزارش کراں گا انہاں چیزاں دا اہتمام تہاڈے واسطے انتہائی ضروری ہے. آپ باجماعت بندے والے واسطے تے ناممکن ہو جاندا, کئی دفعہ بندہ لیٹ ہو جاندا, پہلیاں رکھتاں ضائع ہو جاندیاں نے. لیکن اے اللہ دیاں بندیاں تسی گھر دے اندر تشریف فرماؤ, کم از کم انہاں چیزاں دا ضرور اہتمام کریا کرو. اج تے اپنے دیگر معاملات دا انتظام کر دیاں وہ اہتمام کر دیاں, انہاں اعمال دا اہتمام بھی کریا کرو تے نالے اپنی زبان دا خصوصی خیال کریا کرو. نبی علیہ السلام دے سامنے ایک بی بی دا ذکر کیتا گیا وے. جڑی بی بی اچھے طریقے نال وضو بھی کرنے والی ہوئے گی, نفل و نوافل بھی پڑھ دیئے, صدقات و خیرات بھی کر دیئے, روزے بھی رکھ دیئے, لوگاں دے نال جناب صدقات و خیرات دا رشتہ بھی ادا قائم ہے. لیکن نبی علیہ السلام نو دسیا گیا سونیا محبوبہ اے بی بی اپنے ہمسایاں نو تنگ کر دیئے, اے دی زبان دے کولو اے دے ہمسائے تنگ نے, اے بد زبان بی بی ہے, اے دے اخلاق دی وجہ تو, بد اخلاقی دی وجہ تو اے دے ہمسائے دے کولو تنگ نے. نبی علیہ السلام نے فرمایا اچھے طریقے دا وضو بھی موجود ہے, نفل و نوافل بھی موجود نے, صدقات و خیرات بھی موجود نے, روزے قرآن دیاں تلاوتاں بھی موجود نے. لیکن نبی علیہ السلام نے فرمایا اے بی بی جہنم دے اندر جائے گی. اب بی بی ہووے یا بیبا ہووے, جڑا اپنے ہمسایاں نو تنگ کر داوے او دے بارے اندر فیصلہ اے ہی ہے, دکاندار ہمسایا تے انہوں تنگ نہ کریا کر, کارخانے دار ہمسایا تے تنگ نہ کریا کر, یہ گھر دے اندر رہن والا ہمسایا تے تنگ نہ کریا کر. پاویں بی بی ہے تے پاویں بیبا وے, جڑا ہمسایاں نو تنگ کرے گا, بلا وجہ رشتہ داراں نو تنگ کرے گا, بلا وجہ اپنیاں نو بیگانیاں نو تنگ کرے گا, اے دی زبان بڑی بد زبان ہے. اپنے ملازماں نو بڑیاں گالیاں دیندا وے, اپنے ملازماں نو بڑا مندا گندا بولدا وے, اپنے ہمسایاں نو بڑا مندا گندا بولدا وے, محلے دارے دے کولو بڑے تنگ نے. میرے آقا فرماندے نے ہے بندہ نیک ہے بندہ نمازی ہے, حاجی ہے, روزے دار ہے, قرآن پڑھن والا ہے, لیکن نبی علیہ السلام نے فرمایا جہنم دے اندر جائے گا, جہنم دے اندر جائے گا. اور دوسری طرف فرمایا سونیا محبوبہ ایک بی بی ہے, جڑی بڑی زیادہ نفل و نوافل نہیں جے پڑھ دی, بڑے اہتمام نہیں کر دی, تھوڑا جا صدقات و خیرات کر دیئے, کثرت دے نال نفل و نوافل دی بجائے اپنے فرائض نو پوریاں کر دیئے, لیکن اخلاق دی بڑی چنگی ہے. نبی علیہ السلام نے فرمایا او بی بی ہوئے یا بیبا ہوئے جنتی ہے. جنت کسے ملے گی, جنت کسے ملے گی؟ جڑے بندے دا اخلاق چنگا, جاگیے جاگیے, ہوش کیجئے, جاگیے جاگیے. جنت کسے ملے گی؟ جدا اخلاق اچھا وے, جڑا اخلاق دا چنگا, اپنے محلے داراں نال, اپنے زیر کفالت لوگاں دے نال, اپنے عملے دے نال چنگا سلوک کرنے والا, چنگی زبان استعمال کرنے والا. بڑے زیادہ نیکیاں دے پلڑے دے اندر کوئی نہیں, لیکن اللہ دی جنت دا وارث بنے گا. آئیے حضرات غور فرمائیے, میں دوسرا عمل پیش کرنا چاہنا. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرمایا اللہ دی جنت کسے ملے گی. فرمایا سابقوا الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها کارض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم. فرمایا لوگوں جلدی کر لو, میری جنت واسطے جلدی کر لو. مانا کہ یہ مغفرت حاصل کر کے جنت لے لو, اللہ دی بخشش حاصل کر کے جنت لے لو. اور جنت کسے ملے گی؟ جڑا بندہ اپنے رب کو لو استغفار کرنے والا ہوئے گا. اور ایک گل یاد کر لو, رمضان المبارک دن آخری عشرے دے اندر, جہنم تو آزادی والے عشرے دے اندر, اس رحمت والے مہینے دے اندر میں کہنا چاہنا اللہ دے بندے نرم بن جا, تیرے تے نرمیاں کیتیاں جان گیاں. نرم دل ہو جا,
اللہ تیرے تے نرمیاں کرے گا. جڑا بندہ یہ چاہتا ہے اللہ مینوں معاف کر دے مخلوق خدا تے نرمیاں کریا کرے. آئیے حضرات میں ایک دو بات کر کے اپنے مضمون دی تقویت چاہنا وا. جنت کسے ملے گی, کسے ملے گی جنت؟ نبی علیہ السلام نے فرمایا صحیح البخاری دے اندر ویتے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے اللہ کولو مغفرت چاہندی ہو تے مخلوق خدا دے نال اچھے طریقے دے نال پیش آیا کرو, بد زبانیاں نہ کریا کرو, بد اخلاقیاں کرن دی بجائے اللہ دی مخلوق دے نال نرمی کیجئے. نبی علیہ السلام نے فرمایا آ جڑا بندہ رستے دے اندر دیکھدا ہے اینوں کو کانٹے دار جھاڑی نظر آوندی ہے, اینوں کوئی ایسی چیز نظر آ رہی ہے اج دی وجہ تو راہگیراں نوں تکلیف ہو رہی ہے, آ گزرن والیاں نوں تکلیف ہوندی ہے, آ محلے دارو جاندے ہو نا کئی بندے ایسے نے جڑے ایسے کام کر دیندے نے اج دے نال گزرن والیاں نوں تکلیف ہوندی ہے. آ کوئی بندہ کہندا یار لوگ کنے تنگ ہوندے نے پے, ایسے بد زبان بھی ویکھے جڑے آندے نے خصماں نوں کھانا سا کوئی ٹھیکہ لیا ہویا ہے, سانوں کی ضرورت ہے؟ آ تینوں جے رب دی جنت دی ضرورت ہے تے لوکاں دے رستے صاف کر دیا کر. جنت کسے ملے گی؟ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ رستے دے اندر کانٹے دار جھاڑی نو دیکھدا ہے یا ایسی چیز موجود ہے آ جڑی رستے دے اندر نقصان دا باعث بندی ہے پئی, لوگاں نو تکلیف پہنچاندی ہے پئی, نبی علیہ السلام نے فرمایا اونوں ہٹا دیو. اللہ ذوالجلال والاکرام جدو دیکھے گا, جدو اللہ دی رضا واسطے تسی اس رستے نو صاف کر دیتا ہے تے نبی علیہ السلام دی حدیث الفاظ نے فرمایا فشکر اللہ لہو فغفر لہو, اور ایک حدیث دے اندر ہوندا ہے فشکر اللہ فغفر اللہ, اللہ تعالیٰ دی نیکی نو قبول کر کے او دے گناہاں نو معاف کر دے گا. اچھی کہہ دیو بندے سوندے جا رہے. نبی علیہ السلام نے فرمایا حضرات اللہ دی مغفرت دے نال اللہ کو گناہاں دی معافی دے نال جنت ملے گی, اور اللہ تعالیٰ دی مغفرت ملے گی لوگاں دے نال اچھا سلوک کرن دی وجہ تو رستہ صاف کریا کر, رستے آسان کریا کر, رستے دے اندر رکاوٹاں پیدا نہ کریا کر, ایسا پانی رستے دے اندر نہ گرایا کر جدنا لوگاں نو لوگاں دے کپڑے خراب ہوندے ہون یا لوگاں نو گزرن لگیا تکلیف ہوندی ہوے. اہتمام خیال کریا کر آ تیرے گھر دے اندر کوئی معاملہ خراب ہوندا تے ہو جائے, رستہ گندا نہ کریا کر, رستہ خراب نہ کریا کر, رستے والے لوگاں واسطے مشکل پیدا نہ کریا کر. اللہ دی جنت ملے گی, مغفرت بھی ملے گی. حضرات آئیے اللہ دی مخلوق تے رحم کرنے والا بندہ آج جڑا رحم کرے گا رحم کیتا جائے گا. نبی علیہ السلام دیکھ سے آپ ہی کہندے سونیا محبوبہ میں اپنی بکری نو ذبح کرن لگنا تے او دے تے رحم کرنا. نبی علیہ السلام فرماندے آ تو اپنے ذبح کرن والے ذبح دے جانور دے اوتے آ تو نرمی کرنا میں او دے تے رحم کرنا ہے. اللہ تعالیٰ تیرے تے رحمت کرے گا, یعنی چھری تیز کر لینا ہے, انہوں زیادہ تکلیف نہ ہوئے, زیادہ مشقت نہ اٹھانی پہ. آج جڑا بندہ اپنے ذبح کیتے گے جانور دیتے رحم کر دے اللہ او دے تے رحم کر دے. اور اللہ دی قسم خلق خدا دیتے رحم کرنا اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے. نبی علیہ السلام نے فرمایا کچھ لوگ ایسے بھی قیامت نو ہون گے اج نہ واسطے جنت اعلان ہو جان گے, اج نہ دے کول بڑیاں نیکیاں بڑے مال کوئی نہیں, لیکن ایسے بندے پیش کیتے گے کی لے کے آیا ہے اللہ سرمایہ دار بڑا سا دنیا دے اندر جڑے لوگ میرے کول قرضہ لیندے سن آ جڑے زیادہ مالدار سن انہاں کول واپسی دا مطالبہ کر لیندا سا, جڑے ماڑے ہوندے سن میں انہاں نو معاف کر دیندا سا, انہاں نو رحمت دے دیندا سا, انہاں تے ترس کھا جاندا سا, انہاں تے نرمی کر جاندا سا. نبی علیہ السلام مختلف حدیثاں دے الفاظ جڑے میں دہرائے نے نبی علیہ السلام فرماندے نے اج جویں دا اس بندے نے جواب دیتا ہے اللہ فرماندے جے تو میرے بندیاں نو معاف کردا رہیا اج میں تینوں معاف کر دیتا وے. سابقو الی مغفرت من ربکم, جنت کسے ملے گی؟ جنت اسے ملے گی جڑا بندہ اپنے رب کو مغفرت حاصل کرے گا. آئیے حضرات مخلوق خدا دوتے رحم کرنا. نبی علیہ السلام نے بیان فرمایا روایت صحیح بخاری دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دے ایک بندہ سفر تے جا رہا ہے اور سفر تے جاندیاں رستے دے اندر اس بندے نو پیاس لگ گئی ہے, بھوک لگ گئی, پیاس لگ گئی ہے اور پیاس نے بڑا تنگ کیتا رستے دے اندر دیکھیا
ایک خوہ نظر آیا, خوہ دے اندر اتریا وے, پانی پیتا تے باہر نکل کے سفر شروع کر دیتا وے. آگے تھوڑا جا گزریا, دیکھا ایک کتے دا بچہ وے. اے جناب کتا تھلے زمین رگڑ دا پیا, زمین تے زبان رگڑ رہا ہے, اے گلی زمین دیوتے منہ رگڑ دا پیا. انتہائی شدت دینوں پیاس لگی ہوئی ہے. اور لوگوں کتا کو انی افضل نعمت نہیں نا, اے کتا کو بڑا بہترین جانور نہیں نا, لیکن ہے اللہ دی مخلوق ہے. نبی علیہ السلام فرماندے نے اے بندہ خوہ دے اندر اترے آوے, اے اترے آ اندر اتر کے اینو کوئی برتن نظر نہیں آیا, اینے پیران دا جوتا موزہ اتاریا ہے, اے دے اندر پانی پریا ہے. انہیں ایک ہاتھ دے اندر اگر موزہ پکڑ دا ہے, ایک ہاتھ دے اندر خوہ دے اندروں باہر نکلنا مشکل ہے. اللہ دے پیغمبر فرماندے جنت دا شوق پیدا کیجئے, جنت دا شوق پیدا کیجئے. اللہ دے پیغمبر فرماندے اس بندے نے اپنا جوتا اپنے منہ دے اندر پا لے آوے, اپنا موزہ اپنے منہ دے اندر پا لے آوے. اس طرح باہر نکلیا, کتے دے بچے دے سامنے لے آکے پانی رکھ دیتا ہے. ایک کتے نے پانی پیتا ہے, آسمان والے اعلان کر دیتا ہے فَشَكَرَ اللَّهُ لَهُ فَغَفَرَ لَهُ, اللہ نے تیری اس نیکی نو قبول کر کے اللہ نے تینو معاف کر دیتا ہے تے جنت الاٹ کر دیتی ہے. اپنے گھراں دیاں چھتاں دے اوتے چھوٹیاں چھوٹیاں چڑیاں واسے, کویاں واسے, جڑے گھراں دے پرندے نے انہاں لئی پانی دا اہتمام کریا کرو. اے چھوٹے چھوٹے عمل جڑے نے اللہ دی جنت دا باعث بن جان گے, اللہ دی مغفرت دا باعث بن جان گے. حضرات آئیے آخری عمل پیش کرنا چاہنا وا اور اللہ تعالیٰ دی جنت دا رائی بنانا چاہنا وا. نبی علیہ السلام نے بیان فرمایا, قرآن دی گواہی لے لیجئے. اللہ پاک نے قرآن دے اندر فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً حریرا, جڑا بندہ صبر کرنے والا بندہ اللہ دی جنت دا وارث بنے گا, اللہ دی جنت دا مالک بنے گا. نہ ایڈی جلدی اللہ دے سامنے اللہ دے شکوے کرنا شروع کر دیا کر. بیماریاں اوندیاں تے اللہ دی طرفوں, سختیاں اوندیاں تے اللہ دی طرفوں, مصیبتاں اوندیاں تے اللہ دی طرفوں, تکلیفاں اوندیاں تے اللہ دی طرفوں. اللہ دی قسم بیماریاں بھی اللہ دی حکمت نے, اور تکلیفاں بھی اللہ دی حکمت نے, اور پریشانیاں بھی اللہ دی حکمت نے. اللہ تعالیٰ دنیا دے اندر پریشانیاں دے اندر مبتلا کر کے, دنیا دے اندر بیماریاں دے اندر مبتلا کر کے ہزارہ لوگ جناب صحت مند پھر دینے پہ میں ہی کلا بیمار رہ گیا. میں نہ کیا کر, نہ سوچیا کر, نہ گمان کریا کر, بلکہ اپنے رب دا شکریہ ادا کریا کر. اللہ میرے نال بھی زیادہ تے بیمار ہے نے نا, جڑے ہسپتالاں دے اندر پے نے جنہاں نوں ہوش و آواز کوئی نہیں, ہزاراں تے لکھاں روپے انہاں تے لگ دینے پہ, انہاں دی اولاد بھی پریشان نے, انہاں دے رشتہ دار بھی پریشان نے. حضرات اپنے رب دا شکوا کرن تو پہلے اللہ دی زمین تے نظراں ماریا کر. تیرے نال بھی زیادہ مصیبت زدہ لوگ نے, تیرے نال بھی زیادہ پریشان لوگ موجود ہون گے. نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ دنیا تے بیماری تے صبر کردا ہے, دنیا تے پریشانی تے صبر کردا ہے, دنیا تے مشکل تے صبر کردا ہے, اللہ دے پیغمبر فرماندے نے اللہ دی جنت دے اندر اس بندے نو مینار عطا کیتے گئے نے. اللہ دی جنت دے اندر اینو جناب بڑے اعلیٰ تے حسین تاج پہنائے گئے نے. اللہ دی جنت دے اندر اینو ممبر عطا کیتے گئے نے. اللہ سونیا اے تے عام جیا بندہ وے, مسجد اقصی دا نمازی ہے, اے تے ڈسکے دا باسی ہے, اے تے ساڑے پنڈ دا رہن والا ہے, اے ساڑے علاقے دا رہن والا ہے. اے کوئی بڑا خطیب نہیں, بڑا مولوی نہیں سی, اے کوئی بڑا دیندار نہیں سی, اے کوئی بچیاں نو حفظ نہیں کراندا رہیا, لیکن اج تاج کے دے بدلے دے اندر نے, اج ممبر کیڑے بدلے دے اندر نے, اج منصب کیڑے بدلے دے اندر نے. نبی علیہ السلام فرماندے نے, اللہ تعالیٰ فرمان گے اے او میرا بندہ وے جنوں میں مشکل دے اندر مبتلا کیتا, جنوں میں بیماری دے اندر مبتلا کیتا, جنوں میں تکلیف دے اندر مبتلا کیتا, انہیں کدے بھی میرا شکوا نہیں سی کیتا. اے صبر کردا رہیا تے میں اے دے بدلے دے اندر اینو جنت بھی عطا کیتی ہے تے جنت دے اندر منصب بھی عطا کیتا وے. وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا. حضرت عطا بن ابی رباح رحمہ اللہ بیان کر دینے, حضرت عبداللہ بن عباس رضی اللہ فرمان دے, ایک بی بی جڑی کالے دے رنگ دی جا رہی ہے, اے اللہ دے پیغمبر دی زبانوں جنتی بشارت حاصل کر چکی ہے. اے کون بی بی ہے جنوں مرگی دا دورہ پیندا ہے, اللہ دے پیغمبر میرے لیے دعا فرما دیو. نبی علیہ السلام فرمان دے نے, اے بی بی میں تیرے واسطے دعا
کر دیاں اللہ تینوں سے دے دے، جے دے تے تو صبر کرے تے اللہ تینوں جنت دے گا۔ دس کی چانی ہے؟ جنت چانی ہے، بیماری تو شفا چانی۔ سونیا محبوبہ میں جنت دی حقدار، میں جنت دی حقدار بننا چانی ہاں، میں جنت دا شوق رکھنی ہاں، میں جنت چانی ہاں، لیکن میرے واسطے دعا فرما دیو جدو دورہ پیندا وے تے میرا جسم برنا ہو جاندہ ہے، ایسا نہ ہویا کرے۔ میرے پیغمبر نے دعا فرما دیتی ہے، اس بی بی دا جڑا پردہ قائم ہو گیا ہے، بعد اندر کئی واری دورہ پہ آوے، ایک کدی نہیں پچھتائی، کدی پریشانی ہوئی، کدی انہیں نہیں اپنی زبان چوا کیا، کدی میں اللہ دے نبی کو شفا منگ لیندی، اللہ دے نبی دعا کر دے مینوں شفا مل جاندی، پتہ نہیں جنت ملنی یا نہیں ملنی، بلکہ اسے شوق دے نال کہ جنت کسے ملے گی، اسے شوق دے نال کہ میں جنتی وارث بنا گی، اس بیماری نو اپنے گلے لائی رکھے ہے تے او دیتے ہمیشہ صبر کر دی رہی ہے، کدی اپنے رب دا گلا نہیں کیتا، اسے وجہ تو اللہ دی جنت دا شوق پیدا ہو گیا ہے، اللہ دی جنت دی مالک تے وارث بن گئی ہے۔ حضرات آخری حدیث پیش کراتے بات نو مکمل، نبی علیہ السلام نے فرمایا اللہ دی جنت ملے گی حضرات وضو والے بندے واسے، اللہ دی جنت دے دروازے کھل جاندے نے، 2 رکعتاں پڑھن والا بندہ اللہ دی جنت دے اندر قدم پہنچ گئے نے، 12 رکعتاں والے واسے محل بن گئے نے، اور کثرت نال نفل و نوافل پڑھن والے لئی نبی علیہ السلام دا جنت دے اندر ساتھ بن گیا ہے، اعلی اخلاق والے واسے مغفرت دے اعلان ہو گئے نے، اور بڑیاں نیکیاں نہیں لیکن اخلاق چنگا ہے، اللہ اے دے تے بھی راضی ہو کے نو معاف کر دے گا، بیماریاں دے تے صبر کرن والا بندہ جڑا ہے اللہ دی جنت دے اندر جا رہے آوے، لیکن کیا ہی بہتر ہوئے اللہ حساب بھی نہ کرے تے جنت عطا کر دوے۔ آمینہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت 70,000 بندے ہونگے جنہوں اللہ تعالیٰ بغیر حساب دے جنت عطا کرے گا۔ اللہ دے نبی 70,000 اللہ دے پیغمبر علیہ السلام نے محسوس کیتا 70,000 تھوڑے، اللہ سونیا بہت تھوڑے نے، فرمایا 1,000 دے بدلے دے اندر 70,000 تے 3 لپ بھر کے ہور بندے جہنم دے اندر جنت دے اندر، اے بندے بغیر حساب دے جنت دے اندر جا رہے نے۔ اے کون بندے نے جدو بیماریاں آ جاندیاں نے چھیتی نال کالے نہیں پہ جاندے، دوائی کیوں نہیں لیا کے دیندے، اوے مینوں چیک کیوں نہیں جے کراندے، اور مینوں دم کیوں نہیں جے کرواندے، مینوں حکیم کول کیوں نہیں جے لے کے جاندے، بلکہ انہاں دی طبیعت دے اندر کالیاں نہیں ہوندیاں، جلد بازیاں نہیں کر دے، اپنے رب تے توکل کر دے نے، اپنے رب تے توکل کر دیاں ہویاں اس بات دا انتظار کر دے نے، اور بیماری بھی اللہ نے لائی ہے تے شفاواں کون دیندا؟ اللہ شفاواں عطا کردہ ہے، اس انتظار دے اندر رہندے نے، کالیاں نہیں کر دے۔ نبی علیہ السلام فرماندے نے انہاں نو اللہ تعالیٰ بغیر حساب دے جنت عطا کر دے گا۔ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ اللہ ذوالجلال والاکرام دے فرشتے ملائکہ دروازے تے کھلوتے نے تے سلامہ پہ پیش کر دینے، آگے ہو اللہ دے نیک بندے ہو، آگے ہو جنت دا شوق لے کے آنے والو، آگے ہو اللہ دے خوف راکے، اللہ دا خوف راکے زندگی گزارنے والو، اللہ دی مخلوق تے رحم کرنے والو، بیماریاں تے صبر کرنے والو، آگے ہو سلام علیکم، تواڈے تے سلامتی ہووے، تواڈے تے سلامتی ہووے، اللہ دی جنت دے اندر داخل ہو جو تے ہمیشہ ہی ایتھے رو گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ گونج پا دیو جڑا بندہ جنت دے اندر جانا چاہتا ہے، الوداعی جمعہ دے شوق پیدا کر لو، شوق پیدا کر لو، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اوتھے رحمتاں دے چل دے، کئی بندے اجے بھی سوچی پے نے مولوی صاحب اج سیدھا جنت ہی لے کے جانا ہے، اللہ دے بندے جدو آنی ہے ادو ہی آنی ہے، دعا کریا کر ادھر موت آئے تے ادھر جنت دا داخلہ مل جاوے۔
ਓਏ ਉੱਥੇ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਚੱਲਦੇ ਫਵਾਰੇ ਹੋਣਗੇ, ਵਿੱਚ ਜੰਨਤਾਂ ਦੇ ਅਜਬ ਨਜ਼ਾਰੇ ਹੋਣਗੇ। ਆ ਪਹਿਲੇ ਪੁੱਜੀ ਹੋਈ ਮੱਛੀ ਦੀ ਮਹਿਮਾਨੀ ਹੋਵੇਗੀ, ਆ ਪਹਿਲੇ ਪੁੱਜੀ ਹੋਈ ਮੱਛੀ ਦੀ ਮਹਿਮਾਨੀ ਹੋਵੇਗੀ। ਸਦਾ ਰਹਿਣ ਵਾਲੀ ਉੱਥੇ ਉਹ ਜਵਾਨੀ ਹੋਵੇਗੀ। ਜ਼ਾਕੇ ਮੱਛੀ ਦੇ ਲਜ਼ੀਜ਼ ਤੇ ਘਰਾਰੇ ਹੋਣਗੇ, ਜ਼ਾਕੇ ਮੱਛੀ ਦੇ ਲਜ਼ੀਜ਼ ਤੇ ਘਰਾਰੇ ਹੋਣਗੇ, ਵਿੱਚ ਜੰਨਤਾਂ ਦੇ ਅਜਬ ਨਜ਼ਾਰੇ ਹੋਣਗੇ। ਆ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਵੇਲਾ ਉਹ ਦਿਲ ਬਹਾਰ ਹੋਵੇਗਾ, ਓਏ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਵੇਲਾ ਉਹ ਦਿਲ ਬਹਾਰ ਹੋਵੇਗਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਸੋਨੇ ਅੱਲਾ ਦਾ ਦੀਦਾਰ ਹੋਵੇਗਾ। ਉਹ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਵੇਲਾ ਉਹ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਬਾਰ-ਬਾਰ ਪੜਾਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮੱਥਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਲਿਖ ਦੇਵਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹ ਖਾਸ ਰੱਖਦੇ ਹੋ, ਇਹ ਆਰਜ਼ੂ ਰੱਖਦੇ ਹੋ। ਉਹ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਵੇਲਾ ਉਹ ਦਿਲ ਬਹਾਰ ਹੋਵੇਗਾ, ਓਏ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਵੇਲਾ ਉਹ ਦਿਲ ਬਹਾਰ ਹੋਵੇਗਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਸੋਨੇ ਅੱਲਾ ਦਾ ਦੀਦਾਰ ਹੋਵੇਗਾ। ਉੱਥੇ ਵੇਖਦੇ ਸਾਰੇ ਹੀ ਪਿਆਰੇ ਹੋਣਗੇ, ਉੱਥੇ ਵੇਖਦੇ ਸਾਰੇ ਹੀ ਪਿਆਰੇ ਹੋਣਗੇ, ਵਿੱਚ ਜੰਨਤਾਂ ਦੇ ਅਜਬ ਨਜ਼ਾਰੇ ਹੋਣਗੇ। وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمائے کہ اسی دنیا تو جائیے تے اللہ دے فرشتے سانو جنتی لوگاں دے اندر شامل کر دیں، ساڑیاں روحاں مقام علیین تے چلیاں جان۔ اللہ تیرے خزانے دے اندر کادی کمی ہے، اگر تو ساڑے تے رحم فرما دے، ساڑیاں کرتوتاں ساڑے اعمال ساڑے کردار ایسے نہیں کہ اسی انہاں تے راضی ہو کے خوش ہو کے آکی اللہ دے بدلے سانو جنت دے دے۔ یا اللہ تو اپنی رحمت فرما کے سانو جنت عطا کر، اپنی رحمت اپنے فضل دے نال ساڑے کولوں کو نیکیاں دے کام کرن دی سانو توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔